السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ میں کاظم علی تو سارا یوٹیوب چینل دے پہ ایک اچھی ساری جان. آج بڑے عرصے تو بعد اساں ویڈیو بنانے پہ ہیں. آج اساں کو مولا علی علیہ السلام دی زیارت کروائیں پہ. ٹھیک ہے، اساں زیارت ویندے پہ اتھوں مان کے تو زیارت کرے سو، دعا کرے سو ساری کیتے ساری کیتے دعا کرے سو تے چل دیں آواز انشاءاللہ. یہ میرے نال میرے دوست ودین ناظم علی تے محمد علی. اساں ویندے پہ امام علی علیہ السلام دی زیارت حرامی تو کو انشاءاللہ زیارت کرے سوں. سامنے مولا پاک دی زیارت ہے، اساں رستے تے ہیں. تشیع دے اندر اساں داخل تھینے پہ لکھا کھڑا ہے. تفتیش تو لنگ ہیں. السلام علیکم یا امیر المومنین علیہ السلام. اللہم صلی علی محمد و آل محمد. الحمدللہ اساں مولا علی علیہ السلام دے حرام دے اندر انٹری کر آئے ہیں تے سامنے مولا علی علیہ السلام دا روزہ ہے. اساں انشاءاللہ کوشش کرے سو اندر داخل بالکل اندر ذریعے دے نال ویڈیو بناؤں تے اساں باہر کو تھا کو زیارت کرانے ہیں. اتھوں دا ماحول لکھانے. اللہم صلی علی محمد و آل محمد. دیکھو ہر جہاں تو مومنین مسلمان زیارت کی تے دن ماشاءاللہ. اللہم صلی علی محمد و آل محمد. اللہ پاک ہر مومنین کو ڈیرے مومنین مولا پاک دی زیارت کی تے تصدن انہاں کو زیارت کی تے صداوے مولا دی زیارت نصیب کرے. سامنے مولا پاک دا روزے اندر انشاءاللہ کوشش کرے سو اندر داخل تھی کہ ویڈیو بناؤں. اللہم صلی علی محمد و آل محمد. اللہم صلی علی محمد و آل محمد. سامنے مولا پاک دی زیارت ہے. اللہم صلی علی یا میرا کریم علی صدقے محمد و آل محمد. صدقے مولا پاک دی زیارت ہے. میرے مومنین بیماری انہوں کو شفا کاملہ عطا فرما. تیرے اس زیارت کو طرز دن انہوں کو یہ زیارت نصیب کر. اللہم صلی علی محمد و آل محمد. يلا بس على السريع.
اساں الحمدللہ زیارت کر کے باہر آونے کوشش کی سے جتنی اساں ویڈیو بڑھا سکیں جتنی اجازت ملی ہے ویڈیو بڑھائی سے تو زیارت کر گئے سو سارے چینل کو سبسکرائب کرے سو ضرور انشاءاللہ نیکسٹ ویڈیو نال مل سو. خدا حافظ.